میں دعوت خطاب دوں گا ہماری جماعت کے عظیم خطیب محبوب عوام حضرت مولانا محمد شریف صاحب الہبادی رحمۃ اللہ علیہ، ان کے صاحبزادے حضرت مولانا محمد شریف صاحب الہبادی کے صاحبزادے مولانا محمد عمران شریف صاحب تشریف لائیں اور اپنے مخصوص انداز میں خطاب فرمائیں۔ نعرہ تکبیر، مسلک اہل حدیث، ذرا زور سے جواب دے تاکہ ان کو پتہ چل جائے کہ ان کے والد محترم کے شیدائی اور ان کے ماننے والے موجود ہیں۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، عظمت مصطفیٰ، مولانا محمد عمران شریف صاحب۔ السلام علیکم۔ الحمدللہ وسلام علی عبادہ الذین اصطفیٰ۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما، رب زدنی علما۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب وترضی۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ ونفخ فی الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون۔ قالوا یا ویلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون۔ الدنیا جگائی حلل فسادام، الدنیا جگائی حلل فسادام، تے تندو کار ہنیرا نبی ولی تیرے انا کوئی، سبنا کوچ کتوں نے ڈیرا۔ ہر قسم دی حمد و سلام اللہ رب رحمان واسطے، بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے۔ دوستو بزرگوں، اللہ پاک دا بے حد شکر ہے جس مالک نے اس گئے گزرے دور دے اندر سانو اپنا قرآن سننے واسطے، مدینے والی سرکار دا فرمان سننے واسطے جمع ہون دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ انشاءاللہ اللہ قبول فرمان گے انشاءاللہ۔ اے اللہ دے دین واسطے، قرآن واسطے، مدینے والی سرکار دے فرمان واسطے ایک کچھ ٹائم لگ جانا یہ معمولی بات نہیں۔ الترغیب دے اندر لکھے ہے
آمنہ دے لال ساری کائنات دے سردار دے سامنے ایک جنازہ آیا. حضرت عمر فاروق رضی اللہ کو تارن ہو جلالی طبیعت دے آدمی سن. اگے بڑھ کے کہنے لگے لا تصلی علیہ انہو رجل فاجر. محبوبہ ان دی نماز جنازہ نہ پڑھاؤ, ایک گنہگار آدمی ہے. میں صدقے جاواں اس پیغمبر تو ساڈیاں نظراں اے لوکاں دے عیباں والے ہویا کردیاں نے, پر آمنہ دے لال دیاں نظراں اے لوکاں دیاں نیکیاں والے ہویا کردیاں سن. آپ فرماندے نے ان دی کسی نے کوئی نیکی یاد ہے تے دسے. ایک صحابی کہنے لگا انہو خارج لیلتن فی سبیل اللہ. محبوبہ ان دی ایک رات اللہ دے دین واسطے صرف ہوئی ہے. انہیں اسلامی فوج دا پہرا دیتا سی, دشمن دا تیر مسلمانہ والے نہیں سی آن دیتا. نبی پاک نے ان دی نماز جنازہ پڑھائی اور ان قبر دے اندر لاتی لا کے مٹی پا رہے نے, نال فرما رہے نے اے مرنے والے آج جننے آئے ہیں نا ان سمجھے انکا من اہل النار کہ تو جہنمی ہے, تینوں اللہ نے معاف کوئی نہیں کرنا. پر میں اللہ دا سچا نبی اللہ والو ہو کے بول رہا وہاں, اللہ نے وہ تیری ایک رات لیکھے لا کے تے زندگی دے سارے گناہ ہی معاف کر دیتے نے. دعا کرو اللہ ساڈی بھی اج دی رات اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. مولانا محی الدین کنگن پوری صاحب نے آج دے پروگرام دا موضوع صراط مستقیم رکھے ہیں. اللہ کے دعا کرو اللہ سانو سارے نو صراط مستقیم تے لگا دے وے. مولانا فیض اللہ بلوچ صاحب بڑے پیارے انداز دے نال استغفار دے موضوع تے گفتگو کر رہے سن. اللہ کے دعا کرو اللہ علماء اہل حدیث دیاں حفاظتاں فرمائے. اللہ اس ملک دے اندر اسلام دا بول بالا فرما دے. تو بھائیوں آج جڑی دنیا اے نظر آ رہی ہے نا یہ بالکل ختم ہونے والی ہے. آمنہ دے لال نے اس دنیا دی تباہی دے بارے ختم ہون دے بارے وہ جو فرمایا سی نا کہ قیامت دے نزدیک جا کے انج ہوئے گا, اس طرح دے لوگ آن گے کام کرن گے اور اس طرح دیاں انہاں دیاں آتا ہون گیاں. اے نبی پاک دی ایک ایک بات پوری ہو رہی ہے. آپ نے فرمایا سی قیامت دے نزدیک جا کے ایک گان وجان والے عام ہو جان گے. وہ اج عام نے. آپ نے فرمایا سی اولاداں اے ماپیاں دیاں نافرمان ہو جان گیاں. او عام ہے. آپ نے فرمایا سی لوگاں دیاں بدعمالیاں دی وجہ کر کے انہاں تے ظالم حکمران اے مسلط کر دیتے جان گے اور او بات اج عام ہو گئی ہے. کیوں جی زرداری نال وڈا کوئی ظالم ہو سکتا ہے؟ کوئی بندہ کوئی اس ملک دے اندر کوئی ترقیاتی کام کرے وہ ظالم بدبخت آندا ہے پہلے میری جیب تو کچھ پا تو پھر کچھ کری. کیوں جی انجانا ہے نا. اللہ کے دعا کرو اللہ سانو چھٹکارا عطا فرما دے. تو بھائیوں اس کائنات دے بارے اللہ پاک فرماندے نے اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها. کتے اللہ پاک فرماندے نے القاریۃ ملقاریہ وما ادراک ملقاریہ یوم یکون الناس کالفراش المبثوث. کتے اللہ پاک فرماندے نے الحاقۃ ملحاقہ. کتے اللہ پاک فرماندے نے وَإِذَا نُقِرَ فِي النَّقُورِ. کتے اللہ پاک فرماندے نے وَإِذَا نُفِخَ فِي الصُّورِ نَفْخَةً وَاحِدَةً. او ویر او قیامت دیا گلاں ہی کرنا ہے نا, قیامت کرتا رہنا ہے, پر اے کوئی نہیں پتا قیامت کداں آنی ہے کیویں آنی ہے کدوں قیامت آئے گی. اللہ اکبر
اکبر اللہ، او ویرا قیامت دی تیاری کوئی نہیں، اللہ اکبر اللہ، اج ویلا ہی اے مرن دی تیاری کر لے، قیامت دی فکر کر لے، اے قبر دی تیاری کر لے، اے دنیا بھی بن جائے گی تے اگلا جہان بھی بن جائے گا۔ دعا کرو اللہ تیاری نصیب فرما دے۔ تے بھائیوں، اے نبی پاک دی ایک ایک بات پوری ہو رہی ہے، اور جدو ایک قیامت آئے گی نا، اندیاں ہول لاکیاں کنیاں ہون گیاں۔ آمنہ دلال فرماتے نے ایک قیامت آئے گی، ایک گونج پیدا ہو جائے گی، وہ گونج اس طرح پیدا ہوئے گی، اللہ تا قرآن کے اندر فَإِذَا نُفِخَ فِي الصُّورِ نَفْخَةً وَاحِدَةً، جدو سور دے اندر اے پہلی پھونک مار دیتی جائے گی، اندی پھونک دے اندر انیاں پاورا ہون گیاں، انیاں طاقتاں ہون گیاں، اللہ اکبر اللہ، ہر چیز اے ملیا میٹ ہو جائے گی، ہر چیز فنا ہو جائے گی، اللہ اکبر اللہ، اے چاند تے سورج اے بے نور ہو جان گے، اے ستارے ٹوٹ جان گے، ہر چیز اے فنا ہو جائے گی، اے زمین اس طرح اے ٹوٹی پٹی پئی رہے گی، اینی تباہی آئے گی، اے اسرافیل دی پہلی پھونک دے اندر اینیاں پاوراں ہون گیاں، اینیاں پاوراں ہون گیاں۔ آمنہ دلال فرماندے نے ایک وقت آئے گا اے پھونک مارن والا بھی ختم ہو جائے گا، اے پھونک مارن والا بھی ختم ہو جائے گا، اور نبی پاک فرماندے نے اینی قیامت دی ہول ناکی ہوئے گی کہ اللہ پاک اپنا عرش بھی ختم کر دیں گے، ستے زمینہ تے ستے اسمان انج کر کے اللہ پاک اپنی انگلی تے ول لین گے تے اعلان کرن گے او لمن الملک اليوم، لمن الملک اليوم، این الجبارین، این المتکبرین، این القہارین، او دنیا دے اکڑاں کتے گئے، او ظالم کدھر گئے، اے کوئی آوازاں نہیں آن گیاں، اے خاموشیاں جان گیاں، تے اللہ پاک کہن گے اے لمن الملک اليوم، او اج بادشاہیاں کندیاں نے، اج حکمرانیاں کندیاں نے، اے کوئی جواب نہیں آئے گا، تے اللہ پاک اے خود ہی جواب دیں گے للہ واحد القہار، اے اج ساریاں دیا ساریاں بادشاہیاں اس اللہ واسطے نے جڑا زبردست طاقت دا مالک ہے۔ کیوں جی ساریاں بادشاہیاں کندے واسطے نے؟ اللہ واسطے نے نا، تے منگنا کندے کول چاہیے؟ اللہ کو منگنا چاہیے نا، کہ نبی پاک کو اللہ کو منگنا چاہیے نا۔ دعا کرو اللہ کو منگن دی توفیق عطا فرمائے۔ اللہ پاک ستے زمینہ ستے اسمان انہوں نے فنا کر دیں گے، اے زمین حافظ صاحب تفسیر محمدی دے اندر، حافظ لکھوی صاحب تفسیر محمدی دے اندر لکھ دینے 40 دنوں تکر یا 40 سالہ تکر اے زمین اس طرح ہی پئی رہ گی، کوئی چیز اتھے نہیں رہ گی، ہر چیز اے ملیا میٹ ہو جائے گی۔ اللہ اکبر اللہ، 40 دنوں تو بعد اللہ پاک اسرافیل نو دوبارہ مبعوث کرن گے، انہوں دوبارہ بنایا جائے گا، ان دے ہاتھ دے اندر ایک نوی کرنال پکڑا دیتی جائے گی۔ آمنہ دلال فرماندے نے اس کرنال نو اننے سوراخ ہون گے، اننے سوراخ ہون گے، جن آدم تو لے کے قیامت تک اے لوگاں نے آنا ہے۔ نبی پاک فرماندے نے اننے سوراخ ہون گے، اسرافیل اس کرنال دے اندر اے پھونک مار دے گا، اس پھونک دے متعلق قرآن کریم کے اندر وَإِذَا نُفِخَ فِي الصُّورِ فَإِذَا هُمْ مِنَ الْأَجْدَاثِ إِلَىٰ رَبِّهِمْ يَنْسِلُونَ۔ اے سور دے اندر پھونک مار دیتی جائے گی، اے لوگ اپنی قبراں چوں نکلن لگ پین گے، اے قبراں چوں نکل کے معاشر دے میدان والے اے تیاریاں ہو جان گیاں، تے اللہ دا قرآن کہندا اے گنہگار لوگ کہن گے قالو یا ویلنا من بعثنا من مرقدنا، ہائے افسوس اسی اپنی قبراں دے اندر مٹھی نیند ستے ساں تے سانو ساڈیاں قبراں چو کنے بیدار کر دیتا ہے۔ ایک کہن گے سی قبراں چو مٹھی نیند ستے سا تے سانو کنے بیدار کر دیتا ہے۔ کیوں جی نبی پاک فرماندے نے جڑا بے نماز بندہ، بے نماز بندے دی قبر دے اندر
ایک کٹ 100 سپ مسلط کیتا جاندہ ہے اور وہ سپ اینے زریلے نے نبی پاک فرماندے نے اگر ایک سپ ڈنگ مار دے نا تے 40 سال تک درد ہی نہیں ختم ہوندا. اینے خطرناک جنوں قبر دے اندر اے سپ ڈنگ مار رہا ہون اے ٹھویں چک وڈ رہا ہون کیوں جو انہوں مٹھی نیند آئے گی. ایک کہن گے اللہ دا قرآن کہندا قالو یا ویلنا من باسنا من مرقدنا ھذا ما وعد الرحمن وصدق المرسلون. اے کہن گے اسی اپنی قبراں دے اندر مٹھی نیند ستے ساں تے سانو ساڈیاں قبراں دے وچوں کنے بیدار کر دتا ہے کنے جگا دیتا ہے. اللہ اکبر اللہ. پھر آپ ہی کہیں گے کسے دیاں گواہیاں پوان دی لوڑ نہیں پے گی کسے کول جان دی لوڑ نہیں پے گی. اے گنہگار اے خود ہی کہیں گے ھذا ما وعد الرحمن وصدق المرسلون. اے تے اللہ دے وعدے نے تے اللہ دے پیغمبر سچ ہی کہندے سن. اے خود ہی اقرار کرن گے. اے قبراں چوں نکلن لگ پین گے تے حالت کداں دی بنی ہوئے گی. آمنہ تے لال فرماندے نے کئی بندے جدو قبراں چوں نکلن گے انہاں دے قد کیڑیاں دے برابر بنا دیتے جان گے. اے بندے دے قد کیڑیاں تے برابر بنا دیتے جان گے. اللہ اکبر اللہ. لوگ پوچھن گے آ کون نے جنہاں دے قد اج کیڑیاں تے برابر کر دیتے گئے نے. اللہ اکبر اللہ. اعلان ہو جان گے اے او بدبخت بندے نے او گنہگار بندے نے جڑے دنیا تے اے آکڑ آکڑ کے چلن والے تکبر کرن والے نے. اج انہاں دے قد اے کیڑیاں دے برابر کر دیتے گئے نے اور اللہ دے پاک میں امبر فرماندے نے انہاں نو اللہ دی مخلوق دے پیراں دے تھلے انہوں پھسن واسطے چھڑ دیتا جائے گا تے اعلان ہو جائے گا اے متکبر لوگ نے اے انہاں دی سزا ہے. اج 50,000 سال دا دن اے اللہ دی مخلوق دے پیراں دے تھلے ہی پھس دے رہن گے. اے تکبر کرنے والے دعا کرو اللہ تکبر کو محفوظ فرمائے. ایک ایسا گروہ آئے گا ایسا گروہ قبراں چوں نکلے گا. آمنہ دے نال فرماندے نے انہاں ستے دیاں ستے زمیناں ہی سرد چکیاں ہون گیاں. لوگ پوچھن گے اے کیڑے بدبخت نے. اعلان ہو جائے گا اے او بدبخت نے جڑے لوکاں دیاں زمیناں تے ناحق قبضے کر لیندے سن. لوگاں کولوں جگہ لین واسطے انہاں دیاں زمیناں تے قبضہ کر لیا. لوگاں کولوں جگہ طلب کرن والے اے زمیناں تے قبضے کرن والے اللہ سونیا انہوں نے سزاواں کیوں دتیاں ہی. اللہ پاک کہن گے اے دنیا تے لوگاں تے ظلم کرتے سن لوگاں دیاں زمیناں تے ناحق قبضہ کرتے سن. اج ان دی سزا ہے. اج 50,000 سال دا دن اے ستے زمیناں ہی سر تے چائی پھرن گے. اے بری حالت بنی ہوئے گی. لوگ کھڑے ہون گے تے اللہ پاک اپنے جاہو جلال دے اندر ہون گے. اللہ پاک سخت غصے دے اندر ہون گے. کسے نو پر مارن دی لوڑ کوئی نہیں ہوئے گی. آمنہ دے نال فرماندے نے او جڑی جہنم اے ستا زمیناں دے تھلیا انہوں بھی اے زمین دی سطح تے لے آتا جائے گا. اے بھی زمین تے آ جائے گی. نبی پاک فرماندے نے او جہنم نو قیامت دے دن 70,000 لگام ماری جائے گی. ایک ایک لگام دے نال اے 70,000 فرشتہ آئے گا. پر محبوبہ او دن اینیاں سختیاں کیوں ہون گیاں. نبی پاک فرماندے نے اے جہنم نو 70,000 لگام وجی ہوئے گی. پر انج معلوم ہوئے گا کہ ہونے اے فرشتیاں کولو چھٹ کے تے بندیاں دے گل پہ جاندی ہے. اللہ اکبر اللہ. نبی پاک فرماندے نے اے جہنم 100 سال دی دوری تے ہوئے گی. 100 سال دے سفر دی دوری تے ہوئے گی تے لوگاں نو جہنم دے تپاکیاں دی آوازاں دوروں ہی لگ پین گیاں. 100 سال دی دوری تو حدیث پاک لکھے ہیں جدو کسی کا چلان ہوئے گا نا جہنم والے اس طرح جدو کسی بندے نو دنیا تے کسی نو ہاتھ کڑی لگ جائے نا آندے نے
جی ساڈے شریک رہندے جے اس محلے سانو ہتھ کڑی نہ لایا جے ساڈی عزت خاک چ مل جائے گی کہندے نے نا بھی ایتھے نہ سانو پھڑیا جے محنت کر دے پیسے دیندے نے پولیس والے پر قیامت کے دن کی بنے گا نبی پاک نے فرمایا جب ایک بندے دا اے جہنم والے چلان ہو جائے گا نا اے جہنم اینے غصے دے نال اے چنگاڑے گی آمنہ دے لال فرماندے نے ابراہیم خلیل اللہ بھی گوڈیاں پر نے جا پہن گے یا اللہ ہی کی بن گیا اس دن ہر بندہ نفسی نفسی پکارے ہوئے گا ہر بندہ نفسی نفسی پکاریا ہوئے گا اے لوگاں نو سفارشاں واسطے اے لوکی لبن لگ پین گے اے آدم والے جان گے جواب مل جان گے اے نوح والے جان گے اے جواب مل جان گے ابراہیم خلیل اللہ انہاں والے جان گے اے جواب مل جان گے موسیٰ علیہ السلام والے جان گے اے جواب مل جان گے عیسیٰ نبی والے جان گے اے جواب مل جان گے اے لوگ کہن گے انہاں سی اج کدھر جائیے اے سارے نبی کہن گے تسی اج جانا ہے تے محمد کریم لے جاؤ صلی اللہ علیہ وسلم اس دن سفارش نصیب ہوئے گی تے نبی پاک دی ہوئے گی ایسے کر کے کہ کہنے والا کہنا ہے نا اے معاشر تے دل جدوں اپنے ستاؤنا کوئی بھی ملنگ تیرا نظری نہیں آؤنا اے معاشر تیرے دل جدوں تھپنے ستاؤنا کوئی بھی ملنگ تیرا نظری نہیں ہونا دربان جنت دے کنڈا نہیں الاؤنا جب تک محمدی اشارہ نہیں ہونا اے شانہ ملن گیا تے نبی پاک نو ملن گیا اے مقام ملن گے تے آمنہ دے نال نو ملن گے کسے نبی دی اے جرت نہیں ہوئے گی کہ اللہ دے ہاں جا کے اے بندیاں دی سفارش کرتے ہوئے اس دن آمنہ دے نال نو اللہ پاک کہن گے محبوبات جو منگے گا میں تا کراں گا تو منگی جا میں دے جواں گا اللہ اکبر اللہ تے نبی پاک اپنی امت نو لے کے اے جنت لے جان گے نا اے آدم پیچھے کھڑے ہون گے نوح علیہ السلام اے پیچھے کھڑے ہون گے ابراہیم علیہ السلام اے پیچھے کھڑے ہون گے جنت دربار نے ایک کنڈا نہیں ہلانا جدو نبی پاک جان گے نا تے آپ انج کر کے اے جنت دا دروازہ کھٹکان گے اے جنت دا دروازہ کہے گا کون آپ فرمان گے آنا محمد اوے جنت دا دربانہ میں محمدی صلی اللہ علیہ وسلم تے مولانا فرماندے نے او میں محمد او میں محمد تے آمنہ دا جایا جلدی بوا جنت کھولو میں امت نال لے آیا اسی جاواں گے نال ہوواں گے انشاءاللہ اسی نال ہوواں گے انشاءاللہ آج جنہیں دوست آئے نے نا توحید دے پروانے اے سارے دے سارے نبی پاک دے نال ہون گے دعا کرو اللہ قیامت دے نبی پاک دی سفارش نصیب فرما دے اس دن سختی بڑی ہوئے گی نبی پاک فرماندے نے اے لوگ قبراں چوں نکلن گے نا انہاں دے واسطے ایک ایک بندے تے دو فرشتے مسلط کر دیتے جان گے اے ڈانگا مار دے اے بندیاں نو معاشر دے میدان والے اے لے کے جا رہے ہون گے اللہ اکبر اللہ جگاں دے پیر فرماندے نے او جڑی جنت 7 آسماناں دے اوپر ہے اینو زمین تے لے آندا جائے گا نامنا دے نال فرماندے نے او جنت دیاں انیاں بہاراں ہون گیاں انہیں جنت نظارے ہون گے نبی پاک فرماندے نے بندہ 500 سال دی دوری تے ہوئے گا تے جنت دیاں خوشبوواں لگ پین گیاں جنت دیاں خوشبوواں لگ پین 500 سال دی دوری تے پر میں دس دیاں آمنہ دے نال فرماندے نے جیڑی بی بی کرو سرخی پوڈر لا کے
خوشبوواں لگا کے اے چہرہ ننگا کر کے اے بازار دے اندر پھرن ڈئی ہے، اے جا رہی ہے بازار دے اندر، بیگانے بندے اندے والے ویکھ رہے نے، اے بیگانے بندے والے ویکھ رہی ہے۔ آمنہ دے لال فرماتے نے اندے تے اللہ دی لعنت وسدی پئی ہے، اے آوی جہنم دا بالن بنتی پئی ہے، لوکاں نوں وی بنا رہی ہے۔ آمنہ دے لال فرماتے نے اینو جنت دی خوشبو نہیں لبنی، اے بے حیا بی بی نو جنت دی خوشبو نہیں لبنی۔ دعا کرو اللہ ساڈیاں عورتاں نو حیا نصیب فرما دے۔ اگے سندا جائیں آمنہ دے نال ساری کائنات دے سردار فرماندے نے جیڑی بی بی اپنے خاوند دی نافرمانے اینو جنت دی خوشبو کوئی نہیں لبنی۔ جیڑا بندہ اے سونا پہندا ہے، سونا پہندا ہے، ہتھاں دے اندر سونے چاندی دیاں انگوٹھیاں پہندا ہے، آمنہ دے لال نے فرمایا سونا پہنن والا قیامت دے دن لوکی جنت دی خوشبو دے نال اے معطر ہو جان گے، اے سونا پہنن والے نو بھی جنت دی خوشبو نہیں لبنی۔ جیڑا بندہ ریشمی لباس پہندا ہے آمنہ دے لال نے فرمایا انہوں جنت دی خوشبو کوئی نہیں لبنی۔ او ویراج ویلے اج موقع ہی او قیامت دن دا فکر کر لینا، قیامت دی تیاری کر لے۔ اس دن گرمی کنی کوئے گی، سختیاں کنیاں کون گیاں۔ آ جیڑا سورج اج 9 کروڑ 30 لاکھ میل دی دوری تو اینی گرمی برسا رہا ہے، اینی گرمی برسا رہا ہے، اے گرمی دے اندر فریجاں جواب دے جاندیاں نے، اسی جواب دے جاندے نے۔ اللہ اکبر، اللہ نبی پاک فرماندے نے ایک قیامت دے دن سورج 1 میل دی دوری تے ہوئے گا، 1 میل دی دوری تے درجہ حرارت پتہ کتنا ہوئے گا؟ 9 کروڑ تے 30 لاکھ سینٹی گریڈ تے ہوئے گا۔ اینا درجہ بخاری شریف دے اندر لکھیا آمنہ دے لال نے فرمایا کئی بد قسمت ایسے ہون گے جنہ واسطے سورج 1 میل دی دوری تے 1 میل دی دوری تے ہوئے گا، تے کئی ایسے ہون گے 1 فٹ دی دوری تے ہوئے گا۔ اے ہاتھ لانا چاہن گے تے ہاتھ لا لین گے۔ تے گرمی کنی کوئے گی، لوگ پیاس دے اندر مارے مارے پھر رہے ہوں گے، پیاس لگی ہوئے گی، لوگانوں اینی پیاس لگی ہوئے گی ہوشاں بھول جان گیاں۔ اللہ اکبر، اللہ پر قیامت دن پانی ملنا ہے تے نبی پاک دے حوض تو پانی ملنا ہے، او پانی ملنا ہے تے جگاں دے پیر دے حوض کوثر تو پانی ملنا ہے۔ اس کر کے کوئی کہندا ہے اوے لگ کوئی نہیں وارو بندہ جند نمانی دا لگی ہے پیاس کٹ ملدا نہیں پانی دا او پیا حوض دس دا اے نبی حقانی دا پتہ نہیں ساکی کوثر قیمت کی لائیا اے چٹھی اسمانی احمد سرور نو آئیا اے نس نس کے آمن کئی طرف تلاب دے ادبوں تے شرموں کھڑے ہون جناب دے پر پر کے بک پلاوے ساکیوں تے جام دے پیندیاں رونق اے چہرے اتے آئی چٹھی اسمانی احمد سرور نو آئی حوض ملنا ہے تے آمنہ دلال نو ملنا ہے، اس شانہ ملیاں نے حوض کوثر دا اے وارث بنایا ہے تے اللہ پاک نے اپنے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو بنایا ہے۔ نبی پاک فرماتے ہیں اے قیامت کا دن ہوئے گا، اے لوگ میرے حوض دے آن گے، او میرا حوض جڑا مشرق تو لے کے مغرب تک لمبا ہوئے گا، آسمان دے ستارے دے برابر آب خورے ہوں گے، اے لوگ میرے حوض دے آن گے جنہوں میرے حوض دا 1 گھٹ پانی نصیب ہو گیا۔ آمنہ دے لال فرماندے نے 50,000 سال دا دن پیاسا ہی نہیں لگن گیا، ان دی پیاس ختم ہوئے۔ بعد روایتاں جاندا ان دی گھبراہٹ بھی ختم ہو جائے گی۔ اور ایک ایسا بھی گروہ ہوئے گا اے جڑے آن گے نا نبی پاک حوض کوثر تے آن گے، آمنہ دے لال اے سونے چاندی دے اے ہیرے جواہرات والے اے پیالے سائڈ تے رکھ دیں گے اور اے بک پر پر کے انہاں دے منہ اللہ دیں گے۔ کیسی شان ہوئے گی انہاں دی؟ دعا کرو اللہ سانو بھی اس طرح ہی نصیب فرما دے۔ پر اے نصیب انہاں نوں ہونا جڑے اللہ دے دین دی تبلیغ کر دے نے،
دین دی تبلیغ کرنے والے علماء کرام اے جدو حوض کوثر تے آن گے نا انہاں نبی پاک بکاں نال پانی پیان گے تے ایک گروہ ایسا بھی آئے گا ایسی قوم بھی آئے گی جڑی کہندی ہے ایتھے متھا ٹیکو ایتھے ٹکر مارو ایس قبر تے چادراں چڑھا دیو انج کر لو اے جدوں آمنا دے نال دے حوض دے آن گے جگاں دے پیر فرماندے نے انہاں دے متھے اے چمکدار ہون گے بڑے سونیاں شکلاں ہون گیاں نبی پاک فرماندے نے انہاں نوں ویکھدیاں نہیں میں کہاں گا اسے غبی اے تے میرے آ گئے اے جدوں میرے کول آن گے نبی پاک فرماندے نے اے فرشتیاں دی ایک جماعت آ جائے گی انہاں دے تے میرے درمیان اے دیوار کر دتی جائے گی میں کہاں گا اے فرشتیوں اے تے میرے نے اللہ پاک کہیں گے اے محبوبہ او میرے محبوبہ تینوں پتہ نہیں تو نہیں ہو جاندا تو علم غیب نہیں ہو رکھدا تینوں نہیں پتہ